سجنو تے مترو، افضل ونجل دا سلام ہووے۔ اج تہاڈے سامنے اسیں اک نویں کتاب اشرف ماجد ہوراں دی کہانی ونڈ لے کے حاضر ہوئے آں۔ اشرف ماجد ہوریں پنجابی دے بڑے اگھے شاعر نیں تے مریدکے دے واسی نیں۔ اوہناں دا مشہور شعر اے، دے سکے نہ گل تے جو پہرا، نہ اوہ ہی ہوندا نہ اوہ شی ہوندا۔ دے سکے نہ گل تے جو پہرا، نہ اوہ ہی ہوندا نہ شی ہوندا۔ ماجد جیہڑا عوام نوں دے دھوکا، نہ اوہ بندہ نہ بندے دا بی ہوندا۔ کمال اے جی، بہت ودھیا شعر اے جی۔ ایہہ کتاب اوہناں اپنے بیٹے مقدس بلال تے پوترے ہریرہ آصف ہوراں دے ناں کیتی اے تے نال مینوں وی بڑے خلوص تے پیار دے نال اوہناں ایہہ تحفہ کیتا اے۔ ایہدے تے تبصرہ کیتا جناب ملک معراج خالد ہوراں۔ اوہ آہدن کہ جی ایہہ خوبصورت شاعر اے۔ مڑ ناز خیالوی ہوراں تبصرہ کیتا اے، جنہاں دے مطابق ایہہ مزاحمتی شاعر اے۔ اس توں بعد عابد یوسفی ہوراں تبصرہ کیتا اے، جیہڑے آہدن سوہنا تے کھرا شاعر اے۔ اس توں بعد چوہدری محمد امین چٹھے ہوراں تبصرہ کیتا اے، جیہڑے لکھدن کہ اشرف ماجد سچل شاعر اے۔ اگے واری آ جاندی اے جی محمد اختر شہزاد ہوراں دی۔ اوہ آہدن کہ ایہہ انوکھا شاعر اے۔ اس توں بعد تبصرہ لکھیا جی چوہدری منور حسین وقار ہوراں، جیہڑے آہدن کہ ایہہ اک عوامی شاعر اے۔